بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. محتاج رب دی ہے ساری خدائی، اور رب سب دی کرداج مشکل کشائی. ہے محتاج رب دی جے ساری خدائی، اور رب سب دی کرداج مشکل کشائی. آدم نو جنت چو سٹیا زمین دے، کر کر کے سجدے نشان پیج بھی دے. آدم نو جنت چو سٹیا زمین دے، کر کر کے سجدے نشان پیج بھی دے. تے پھر رب نے آدم نو معافی عطائی، اور رب سب دی کرداج مشکل کشائی. یونس دا مچھلی نے لقمہ بنایا، یونس دا مچھلی نے لقمہ بنایا. تے یوسف نو کھوچوں بار کون لے آیا. او کرسی صدارت مصر دی عطائی، اور رب سب دی کرداج مشکل کشائی، اور رب سب دی کرداج مشکل کشائی. نبی یعقوب بیمار ہوئے، نبی یعقوب بیمار ہوئے. رو رو کے سجدے، رو رو کے سجدے لاچار ہوئے. نبی عبد ایوب بیمار ہوئے، رو رو کے سجدے لاچار ہوئے. تے پھر عرش تو رب نے شفا ہے کلائی، اور رب سب دی کرداج مشکل کشائی. ہے محتاج رب دی جے ساری خدائی، اور رب سب دی کرداج مشکل کشائی. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے. صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا میرا خطبہ جمعۃ المبارک شان قرآن دے حوالے نال ہے. دعا کرو اللہ حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور جو میں بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو سن سنا کے اس تے عمل دی توفیق عطا فرمائے. میں انتہائی مشکور ہاں اپنے چاچو عبدالرؤف دا اور اس مسجد دے قاری صاحب دا. اللہ پاک اس مسجدی انتظامیہ دا آپس دے اندر پیار محبت بڑھائے. اللہ پاک اس مسجد نو قیامت تک آباد فرمائے. اللہ رب العالمین قاری صاحب دے علم و عمل دے اندر اللہ اضافہ فرمائے. سامعین محترم، میں اہل طالب علم ہاں، اپنے استاذہ اکرام دیا محنتاں دے نال آج ممبر تے کھڑا ہاں. اللہ پاک میرے استاذہ اکرام نو تندرستی صحت والی لمبی زندگی عطا فرمائے. ایک آیت مبارکہ تہاڈے سامنے بیان کیتی ہے. اللہ رب العالمین اس آیت دے اندر فرما رہے نے، اساں قرآن نو نازل کیتا اور قرآن دی حفاظت دا ذمہ اساں خود لیا.
سامن محترم دنیا دے سارے کافر جمع ہو جان، کائنات دے اندر جننے بھی کافر نے سارے اکٹھے ہو جان، قرآن دی گستاخی کرن دی کوشش کرن، مگر قرآن دی گستاخی نہیں کر سکتے۔ کیونکہ قرآن دی حفاظت دا ذمہ اللہ رب العالمین نے خود لیا ہے۔ سامن محترم ساڑھے ذمے کی ہے ایمان لے آنا، ایمان نو سمجھنا، ایمان کی ہے۔ پھر جو ایمان دے اندر ہے انہاں گلاں نو مننا، انہاں گلاں نو اپنے سامنے رکھ دے ہویا، ایمان دا معنی سمجھ دیا ہویا، ہونا تے عمل کر دیا ہویا اپنی زندگی گزارنی ہے۔ سامن محترم آج دے دور دے اندر قرآن دی گستاخی ہو رہی ہے۔ کیوں ہو رہی ہے؟ ساڑیاں غلطیاں دی وجہ تو آج دا مسلمان قرآن تو دور ہے، قرآن پڑھنا گوارا نہیں کردا۔ ساڑے کتنے نوجوان جنہاں نو قرآن نہیں آندا، ساڑیاں غلطیاں دی وجہ تو ساڑے تے عذاب کیوں آندے نے، کافر قرآن دی گستاخی کیوں کردا ہے، ساڑی وجہ تو۔ سامن محترم سانو چاہیدہ ہے قرآن نو یاد کریے، قرآن دی عظمت ہی بہت ہے، قرآن دی شان ہی بہت ہے۔ اے او قرآن جو اللہ رب العالمین نے خود نازل فرمایا۔ سامن محترم سانو چاہیدہ ہے قرآن دے نال محبت کریے، قرآن دے نال پیار کریے، قرآن دے احکام نو سمجھیے، اپنا اخلاق قرآن دے مطابق بنائیے، اپنے فیصلے قرآن مجید دے مطابق کریے۔ اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اساں قرآن نو نازل کیتا اور ان دی حفاظت دا ذمہ بھی اساں خود لیا ہے۔ سامن محترم قرآن کافر قرآن دی کیوں گستاخی کر رہے نے؟ کیونکہ ساڑا عمل بالقرآن نہیں ہے۔ اگر عمل بالقرآن ہوئے گا کافر قرآن دی گستاخی کدی نہیں کرن گے۔ او تا یہی تا چاندے نے کہ مسلمان قرآن تو دور ہو جائے، انہاں دا مشن یہ ہوئے۔ جدوں دا قرآن آیا نعوذ باللہ نبی علیہ السلام دے دور تو انہوں مجنوں تے دیوانہ کہندے آ رہے نے کافر، لیکن اللہ رب العالمین نے ایسا نہیں ہون دیتا، کیونکہ قرآن دی حفاظت دا ذمہ میرے اللہ رب العالمین نے خود لیا ہے۔ اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ رب العالمین فرمان دینے اساں قرآن نازل کیتا ہے اور قرآن دی حفاظت دا ذمہ اساں خود لے آئے۔ مسلمان آمتینو نبی علیہ السلام دی حدیث سناما، امام مالک رحمہ اللہ کہندے نے جدوں میرے کولے نبی علیہ السلام دی اے حدیث پہنچی ہے، میرے نبی علیہ السلام نے فرمایا ترکت فیکم امرین لن تدلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت نبی۔ امام مالک رحمہ اللہ کہندے نے جدوں میرے تاک نبی دی حدیث پہنچی ہے کہ نبی علیہ السلام نے فرمایا او مسلمانوں سن لو نا، میں توڑے اندر دو چیزاں چھڑ کے جا رہا، میں نہیں کہہ رہا۔ اللہ دے نبی علیہ السلام کہندے نے، میرے نبی علیہ السلام نے فرمایا پہلی چیز کیڑی ہے؟ کتاب اللہ۔ پہلی چیز اللہ دی کتاب ہے، دوسری ہوندے نبی دی سنت۔ میرے نبی علیہ السلام نے فرمایا انہاں دو چیزاں نو پکڑ لو، تھام لو، مسلمانوں کدی گمراہ نہیں ہوو گے۔ میرے نبی علیہ السلام دی ایک اور حدیث ہے، فرمایا الا وانی تاریکم فیکم ثقلین احدہما کتاب اللہ عز وجل هو حبل الله من اتبعه كان على الهدى
من اتبعه كان على الهدى ومن تركه كان على ضلالة. میرے نبی دا صحابی زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ اے روایت بیان کر دینے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا او مسلمانوں میں توڑے اندر دو چیزاں چھاڑ کے جا رہے ہیں. میرے نبی علیہ السلام نے فرمایا پہلی چیز اللہ دی کتاب ہوا حبل اللہ. میرے نبی علیہ السلام نے فرمایا اے اللہ دی رسی کتاب اللہ اللہ دی رسی وے اینو تھام لو اینو مضبوطی دے نال پکڑ لو. جدوں تساں اینو مضبوطی دے نال پکڑو گے او مسلمانوں کدی گمراہ نہیں ہو گے ایندی پیروی کرو گے تے سیدھے راستے تے چلو گے. اگر اینو چھڑ دیو گے اللہ دی رسی نو چھڑ دیو گے مسلمان گمراہ ہو جائے گا راستے تو اتر جائے گا. اسے واسطے مسلمان قرآن دے نال اپنا تعلق مضبوط کر قرآن دے مطابق اپنی زندگی گزار. میرے نبی علیہ السلام دی ایک اور حدیث سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان کر دینے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا القرآن مشفع وماہل صدق من جعلہ امامہ قادہ الى الجنہ ومن جعلہ خلف ذلك. میرے نبی دا صحابی سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان کر دینے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا قرآن شفاعت کرنے والے قرآن سفارش کرنے والا ہے ہندی سفارش قبول کی جائے گی. مسلمان توجہ کرینا ایک قرآن قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین دے اس مومن بندے دا شکوا کرے گا جنہیں قرآن نو نہیں پڑھیا قرآن دے مطابق انہیں اپنی زندگی نہیں گزاری انہیں قرآن دے حکمانو نہیں مننا. قیامت دا دن ہوئے گا ایک قرآن اللہ رب العالمین دے اگے اس بندے دا شکوا کرے گا. مسلمان قرآن نے کی حکم نے پہلا حکم فرمایا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان. مسلمان شراب تیرے تے حرام کر دیتی گئی ہے نا. آج دا مسلمان شراب پیوے سرعام جوا کھیلے او بھی سرعام. مسلمانوں کماں تو باز کیوں نہیں آندا جڑے قرآن نے کم تیرے تے حرام کیتے نے. اسے واسطے میرے بھائی شراب نو چھڑ دیو جوا کھیلنا چھڑ دیو اپنی زندگی قرآن دے مطابق بناؤنا. انہاں ساریاں حدیثاں تو معلوم ہوندا ہے قرآن تے عمل کرنا ساڈے تے ضروری ہے. میرے بھائی عمل بالقرآن ضروری ہے. اگر اسا حرمت قرآن تے ہزاراں کی لکھاں احتجاج کر لینے اللہ دی قسم اٹھا کے کہنا مسلمانہ کسے کام دے نہیں. عمل بالقرآن ضروری ہے. تیرا عمل بالقرآن ہونا چاہیے. صحابہ کرام نو دیکھو انہوں نے جی میں عمل کیتا. میرے نبی علیہ السلام دا ایک صحابی عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان کر دینے اسا اللہ دے نبی علیہ السلام دے کولے قرآن پڑھیا کر دے. ایک صحابی کہندے نے سانو اللہ دے نبی علیہ السلام دے صحابیاں چو ایک صحابی قرآن پڑھیا کر دے. او کہندے نے اللہ دے نبی علیہ السلام سانو 10 آیتاں پڑھایا کر دے. او دو تاک اگلیاں 10 نہیں سی پڑھان دے جب تک اساں انہاں 10 آیتاں دا مفہوم نہ سمجھ لیندے انہاں دے اندر گل کی ہو رہی اسی اچھی طرح سمجھ نہ لیندے تب تک اسی اگلیاں 10 آیتاں نہ پڑھ دے. صحابہ
کرام کہندے نے ایویں ہی اسی اللہ دے نبی علیہ السلام دے کولوں علم حاصل کیتا اساں عمل کرنا بھی ایویں ہی سکھیا ہے جدوں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا تے بعض لوگوں نے تہمت لگائی اللہ رب العالمین نے قرآن دے اندر 10 آیتاں نازل فرما کے آپ دی پاک دامنی دا تذکرہ کر دیتا ہے نا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جو کہ ابو مصطح دے نال اندی قرابت دی وجہ تو انہاں دا خرچہ اپنے ذمے لیا ہویا سینا جدوں انہاں نے سنیا کہن لگے واللہ لا انفق علی مصطح شیئا ابدا بعد الذی قال لعائشہ ابو بکر صدیق کہندے نے مینوں اللہ دی قسم اج تو بعد میں ابو مصطح تے ایک پیسہ بھی خرچ نہیں کراں گا اس تو بعد کہ نے عائشہ تے جھوٹی تہمت لگائی ہے نا اللہ دا قرآن نازل ہو جاندا ہے فرمایا ولا يعتلي أولي الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم اللہ رب العالمین کہندے نے تھوڑے چو نیک بندے بزرگی کشائش والے بندے اس طرح قسمہ نہ اٹھاون کہ ایسا غریباں تے مال نہیں خرچ کرانگے ایسا مسکیناں تے مال نہیں خرچ کرانگے اسی انہاں لوگاں تے مال خرچ نہیں کرانگے جڑے اللہ دے راستے اندر ہجرت کرنے واسطے نکل دینے نانا مسلمانہ انہاں دی گال تے درگزر کریا کر انہاں نو معاف کر دیا کر کیا تسی نہیں چاہتے کہ اللہ تو انہوں معاف کر دے اللہ بڑا غفور الرحیم اللہ بڑا معاف کرنے والا ہے اللہ بڑی اپنے بندے دے نال محبت کرنے والا ہے بڑا پیار کرنے والا ہے ابو بکر صدیق کہندے نے مینوں اللہ دی قسم اج تو بعد میں پیسے نہیں روکاں گا میں تائیں ہوئی چاہنا کہ اللہ مینوں معاف کر دین اللہ میرے تے درگزر کر دین اللہ میرے تے اپنا رحم کر دین ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اس تو بعد انہاں نے ابو مصطح نو خرچہ دینا دوبارہ شروع کر دیتا اوتھے انہاں نے قسم اٹھائی مینوں اللہ دی قسم ہے آج تو بعد میں اللہ دی راہ تے مال دین واسطے نہیں رکاں گا ہاں میرے نبی دا ایک اور صحابی میں سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ویانہ بن حذیفہ بن بدر مدینہ آئے نے اتھے اپنے بتیجے الہر بن قیس بن حسن دے کولے انہاں نے رات گزاری انہاں نے قیام کیتا اینا الہر بن قیس انہاں لوگاں بچو سن جڑے اللہ دے نبی علیہ السلام دے صحابی عمر دے قریب رہندے سن ویانہ کہندے نے یار میں امیر المومنین نو ملنا چاہنا وا الہر بن قیس کہندے نے اچھا یار میں انہاں نال گل کراں گا واللہ لا انفق کہندے نے اچھا یار میں امیر المومنین دے نال گل کراں گا کہ اس طرح میرے توڑے نال کوئی بندہ ملنا چاہندا ہے الہر بن قیس عمر بن خطاب دے کولے گئے نے کہن لگے اس طرح ایک بندہ توڑے نال ملنا چاہندا ہے کہ انہوں اجازت ہے ابن خطاب کہندے نے ہاں انہوں آ لیندے ہنو یہ نا مجلس دے وچ آیا کے کہن لگے یبن الخطاب واللہ ما تعطین الجزل وما تحکم بیننا بالعدل فغاظب عمر
کہن لگا اے عمر اے امیر المومنین تو زیادہ نہیں دیندہ تو ساڑھے درمیان انصاف دے نال گل نہیں کردہ جدو عمر رضی اللہ تعالیٰ عنہ نے گل سنی غصے دے اندر آگئے انہوں سزا دیندہ ارادہ بنا لیا تیل ہر بن قید فوراں بولے کہن دینے اے امیر المومنین جی اللہ رب العالمین نے اپنے نبی نو کیا خُذِ الْعَفْوَ وَأْمُرْ بِالْمَعْرُوفِ وَأَعْرِضْ عَنِ الْجَاهِلِينَ وَإِنَّ هَذَا مِنَ الْجَاهِلِينَ الہر بن قیس کہندے نے امیر المومنین جی اللہ رب العالمین نے اپنے نبی نو کے آئے بھلائی دا حکم دینا ہے جاہلاں کولوں درگزر کرنی جاہلاں تو اراد کرنا ہے اے بھی جاہلاں دے وچوں ہے اللہ دے نبی دے صحابی عمر دی عادت سی جدوں انہاں کولے قرآن پڑھیا جاندا انہاں دی عادت سی او فوراً اس گل تے عمل کر لیندے جدوں الہر بن قیس نے آیت سنائی اللہ دے نبی دا صحابی عمر ٹھنڈا ہو جاندا ہے سونیا ایک آیت پڑھی قرآن دی فوراً غصہ دور ہو گیا ہے نا آج دا مسلمان قرآن دے لاگے نہیں آندہ قرآن تو دور ہو گیا ہے قرآن نو پڑھنا گوارا نہیں کردہ وہ مسلمان نہ قرآن پڑھیا کرو خدا دی قسم قرآن پڑھن دے نال بہت لذت آندی ہے جو قرآن پڑھن دے نال لذت آندی ہے دنیا دی کسے چیز دے اندر اس طرح دی لذت نہیں اللہ دا قرآن آندہ ہے نا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ کہندے نے مسلمانوں اسا قرآن نازل کیتا ہے اندی حفاظت دا ذمہ بھی اسی لے آئے نا ایک شاعر بڑی پیاری ترجمانی کردہ کی آندائے نا مسلمان قرآن دے نیڑے آؤ او قرآن دے نال آیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ او قرآن دے نال آیاں بہاراں کلمے خدا نو جنا سینے لایا کلام خدا نو جنا سینے لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ او قرآن دے نال آیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل میں اس پیارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل میں اس پیارے تو صدقے جے قرآن دے نال دلوں پیار پاوے اے قرآن دے وچ منافع ہزاراں مسلمان قرآن دے نیڑے آؤ او قرآن دے نال آیاں بہاراں مسلمان قرآن پڑھیا کر حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان کر دیا نے اللہ دے نبی علیہ السلام نے اس طرح لشکر بھیجیا اندہ ایک امیر بنا دیتا وہ جا کے اپنے لوگانوں نماز پڑھایا کردہ وہ جدوں بھی نماز پڑھاندہ ہر قرات تو بعد آخر تے سورت اخلاص پڑھیا کردہ جدوں لشکر واپس آیا ہے نا انہاں نے آن کے اللہ دے نبی علیہ السلام نو دسیا اے سونے محبوبہ بندہ جدوں بھی قرات کردہ ہے آخر تے سورت اخلاص پڑھدہ ہے
میرے نبی علیہ السلام نے اس بندے نو بلایا اور پوچھا تو اس طرح کیوں کرنا ہے؟ کہندا ہے سونیا محبوبہ میں سورۃ اخلاص دے نال محبت کرنا وا کیونکہ ان دے اندر رحمان دیاں صفات نے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اے بندے نو دس دے اللہ اینو پسند کردا ہے۔ ہلے صرف سورۃ اخلاص پڑھی، پورا قرآن نہیں پڑھیا۔ او مسلمانہ قرآن دے نال محبت کر لے، اج موقع ہے، اج ویلا ہے، قرآن دے نال پیار کر لے۔ ایک سورت پڑھی، نبی علیہ السلام نے فرمایا اے بندے نو دس دے اللہ ان دے نال محبت کردا ہے، اللہ اینو پسند کردا ہے نا۔ ہاں میرے نبی علیہ السلام دی ایک اور حدیث انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے۔ اللہ دے نبی علیہ السلام کو لے کان والا آیا، ایک بندہ آیا آ کے کہن لگیا انی احب هذه السورة قل هو الله احد ان حبك اياه ادخلك الجنة۔ سیدنا انس رضی اللہ تعالی عنہ روایت بیان کر دینے۔ اللہ دے نبی علیہ السلام نے کول ایک بندہ آیا آ کے کہن لگا او سونے محبوبہ میں سورۃ اخلاص دے نال محبت کرنا وا، میں دے نال پیار کرنا وا۔ میرے نبی علیہ السلام نے فرمایا سورۃ اخلاص دے نال تیری محبت تینو جنت دے اندر لے جائے گی۔ مسلمانہ قرآن پڑھے گا جنت دے اندر چلا جائے گا۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان کر دینے جیڑا بندہ قرآن دے نال محبت کردہ ہے، قرآن دے نال پیار کردہ ہے، قیامت دا دن ہوئے گا قرآن اس بندے نو جنت دے اندر لے جائے گا۔ ہن جیڑا بندہ ان دی حفاظت نہیں کرے گا، ان دے حکمانو نہیں منے گا، ان دے واسطے کیے قیامت دا دن ہوئے گا یہ قرآن انو جہنم دی طرف لے جائے گا۔ مسلمان ایسے واسطے میں کہنا قرآن دے نال محبت کریا کر، قرآن دے نال پیار کریا کر۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان کر دیا نے اللہ دے نبی علیہ السلام جدو اپنے بستر تے آندے آرام کرنے واسطے، جدو بھی اپنے بستر تے آندے رات دے وقت اس طرح اپنے ہاتھ پھیلان دے، سب نالوں پہلے سورۃ اخلاص پڑھ دے، پھر سورۃ فلق پڑھ دے، پھر سورۃ ناس پڑھ دے، اس طرح اپنے ہتھاں تے پھونک مار لیندے، پھر اپنے پورے جسم تے اپنے ہاتھ پھیر لیندے۔ او مسلمانہ میں نہیں کہہ رہا، اماں جی عائشہ کہہ رہی ہیں رضی اللہ تعالیٰ عنہ کہتی ہیں اللہ دے نبی علیہ السلام پہلے اپنے سر مبارک دے ہاتھ پھیر دے، پھر اپنے اگے والے جسم دے ہاتھ پھیر دے۔ میرے نبی علیہ السلام دی ایک اور حدیث بنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان کر دینے اللہ دے نبی علیہ السلام نے ابی بن کعب نو پوچھے اے ابی بن کعب 10 نماز دے اندر کی پڑھنا ہے؟ کہندہ ہے سونے محبوبہ سورہ فاتحہ پڑھنا۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا والذی نفسی بیدی ما انزلت فی التوراۃ ولا فی الانجیل ولا فی الزبور ولا فی القرآن مثلها وانہا سب من المثانی والقرآن العظیم۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان کر دینے کون ابو ہریرہ؟ اے میرے نبی دا صحابی ابو ہریرہ وینا صحابہ اندروں اگر کسی نے زیادہ روایات بیان کی دیا نے وہ ابو ہریرہ وینا اے میرے نبی دے کال تو بار بیندے کہ کدو اللہ دے نبی علیہ السلام آن میں انہاں کو لو حدیث سنا انہاں دا اصل نام عبد الرحمن بن سخر انہاں دی کنیت ابو ہریرہ اللہ دے نبی نے انہاں دی کنیت ابو ہریرہ کیوں رکھی؟
کیونکہ بلیاں نال بڑا پیار کر دے سن اس واسطے اللہ دے نبی علیہ السلام نے انہاں دی کنیت ابو ہریرہ رکھ چھڈی انہاں نے 5374 روایات بیان کیتیاں سارے صحابیاں نالوں زیادہ انہاں نے روایات بیان کیتیاں نے بیان کر دے نے اللہ دے نبی علیہ السلام نے ابی بن کعب دے کول پوچھیا اے ابی تو نماز دے اندر کی پڑھنا کہندا سونے سورہ فاتحہ پڑھنا وا میرے نبی علیہ السلام نے فرمایا مینوں قسم ذات دی جن دے ہاتھ اندر میری جان ہے اس جیسی سورہ نہ تورات دے اندر نہ زبور دے اندر نہ انجیل دے اندر نہ قرآن دے اندر اس جیسی مثل قرآن دے اندر اس کی مثل تو مراد اللہ رب العالمین نے اپنے نبی علیہ السلام نو دو چیزاں عطا فرمائیاں سورہ بقرہ دیاں آخری 2 آیات اور سورہ فاتحہ سورہ فاتحہ ابتدائی سورت ہے میرے بھائی ان دے اندر جو آیاتاں نے اور اس طرح دی کوئی آیت باقی قرآن جی دے اندر نہیں آدھی یہ سب تو زیادہ پڑھنے والی سورت ہے جو بھائی کہندے نے امام نماز پڑھا رہا ہوئے تے پیچھے سورہ فاتحہ نہیں پڑھنی چاہیے خاموش رہنا چاہیے ہے وہ میرے نبی علیہ السلام دی حدیث نو سامنے رکھن میرے نبی علیہ السلام نے فرمایا لا صلاة لمن لم یقرأ بفاتحۃ الکتاب میرے نبی علیہ السلام نے فرمایا جس بندے نے نماز دے اندر سورہ فاتحہ پڑھی ان دی کوئی نماز نہیں سامنے محترم امام قرات کر رہا ہوئے یا نہ کر رہا ہوئے ساڑھا حق بندہ ہے اساں سورہ فاتحہ پڑھئے اگر نہیں پڑھو گے تو نبی علیہ السلام دی حدیث نو سامنے رکھنا لا صلاة لمن لم یقرأ بفاتحۃ الکتاب جس بندے نے سورہ فاتحہ نماز دے اندر نہ پڑھی اس بندے دی کوئی نماز نہیں اور اللہ رب العالمین دا قرآن سماعت فرماندے جانا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ رب العالمین فرمان دینے یہ قرآن اسا نازل کی تاوینا اور اندی حفاظت دا ذمہ بھی اسا خودی لے آئینا اور میرے نبی علیہ السلام دی ایک اور حدیث وینا من قام بی عشر آیات لم یکتب من الغافلین ومن قام بی میت آیات کتب من قانتین عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان کر دینے کون عبداللہ میرے نبی دا صحابی میں بیان کر دینے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جیڑے بندے نے 10 آیتاں دے نال قیام کیتا وہ بندے دا نا غافلہ بچوں نہیں لکھیا جائے گا جیڑے بندے نے 100 آیتاں دے نال قیام کیتا اللہ دے عبادت گزار بندیاں وچوں دا نا لکھیا جائے گا قرآن پڑھن دی انی فضیلت کون حدیث دے اندر آیا میرے نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ سورہ کہف دیاں ابتدائی 10 آیتاں یاد کر لیندا ہے انہوں دجال دے فتنے تو محفوظ کر لیا جاندا ہے مسلمانہ قرآن دی تا شانی بڑی ہے قرآن پڑھیا کر جنہ زیادہ ہو سکے قرآن پڑھیا کر قرآن نو یاد کریا کر میرے نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ قرآن پڑھ دائے سورۃ اخلاص پڑھ دا ایک مرتبہ اللہ 10 پاریاں دا ثواب عطا کر دین دینے جنہیں 3 مرتبہ پڑھی انہوں مکمل قرآن دا ثواب ملے گا اللہ دا قرآن دائے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما تیرے رب دی قسم او مومن نہیں ہو سکدے کیڑے نہیں ہو سکدے آپس اندر 2 مسلمان لڑ پیندے نے
وہ اپنا فیصلہ نبی علیہ السلام دے کولوں کروان دے نے وہ نبی علیہ السلام دے کولوں فیصلہ کروان تو بعد وہ فیصلے سے خوش نہیں ہوندے اپنے دلاں دے اندر تنگی محسوس کر دے نے اللہ رب العالمین نے فرمایا سونیا اے مسلمان نہیں مسلمان کیڑے نے دو بندے آپس دے اندر لڑ پیندے نے اللہ دے نبی علیہ السلام دے کولے جاندے نے سونیا اس طرح جھگڑا ہو گیا اللہ رب العالمین انہاں دونوں دے درمیان فیصلہ کر دیندے اللہ دے نبی انہاں دو بندیاں دے درمیان فیصلہ کر دیندے نے وہ اس فیصلے تے راضی ہو جاندے نے وہ اس فیصلے تے خوش ہو جاندے نے اللہ فرماندے نے سونیا اے مسلمان میرے بھائی اپنے فیصلے قرآن مجید دے مطابق بناؤ قرآن دے نال محبت اس طرح کرو جی میں اللہ دے اس دے رسول نے کیا ہے سونیا قرآن دے نال محبت تو کرے گا ان دے احکام نو سمجھے گا ان دے حکم نو مننے گا قیامت دا دن ہوئے گا قرآن تیری سفارش کرے گا یہ تینو جنت دے اندر لے جائے گا سونیا قرآن پڑھیا کر بار بار ایک گل کرنا قرآن پڑھیا کر ساڑھے اتے عذاب کیوں آندے نے قرآن نہ پڑھن دی وجہ تو ساڑھے اتے مصیبتاں آندیاں نے قرآن نہ پڑھن دی وجہ تو قرآن اس سرائی مسجدہ دے اندر پھرے پہنے کوئی بندہ قرآن نو نہیں پکڑدا کوئی نہیں پڑھدا اللہ ماشاءاللہ کوئی بندہ ایک ادا ہوئے جڑا قرآن پڑھدا ہوئے مسلمانہ کسرت دے نال قرآن مجید دی تلاوت کریا کر اب پہلی مثال دے ما ام المؤمنین سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ روایت بیان کر دیا يرحم الله نساء المهاجرات الأولى لما انزلت وليضربن بخمرهن وعلى جيوبهن ہمہ جی عائشہ کہندیاں نے اللہ سابق مہاجر عورتاں تے رحم فرمائے جدو اللہ تعالیٰ دی آیت نازل ہوئی ہے نا او عورتوں اپنے درمیان دے اپنے گلیاں دے درمیان دے اندر دوپٹے رکھ لو انہاں نے اس طرح کیتا اپنی اون دیاں چادراں موٹیاں موٹیاں چادراں نو پھاڑ لیا اور اپنے گلے دے اندر ڈال لے آئے نا انہاں کو لے چادراں نہیں سی انہاں نے اپنی اون دیاں موٹیاں موٹیاں چادراں پھاڑ کے اپنیاں اوڑنیاں بنا لیا کیوں بنا لیا اللہ نے قرآن نازل کیتا ہے انہاں نے قرآن تے عمل کیتا اے نہیں ویکھیا ساڑیاں قیمتی چادراں نے اس بار سانو چادراں نہیں ملن گیا انہاں نے گل دی پرواہ نہیں کیتی سونے انہاں نے فوراں چادراں پھاڑیاں تے اپنیاں اوڑنیاں بنا لیاں سیدنا اسید انصاری رضی اللہ تعالی عنہ روایت بیان کر دینے وہ کہندے نے میں اللہ دے نبی علیہ السلام دے کولوں اے حدیث اس وقت سنی جدو اللہ دے نبی علیہ السلام مسجد چو باہر تشریف لے آ رہے سن اور عورتاں مرداں دے اندر مل جل گئیں اللہ دے نبی علیہ السلام نے کیا دور ہو جاؤ علیحدہ ہو جاؤ میرے نبی علیہ السلام نے فرمایا عورتاں نو مخاطب کر کے کیا تھوڑا راستے دے اندر چلنا ٹھیک نہیں یہ تونوں زیب نہیں دیندا کہ تسی رستے دے درمیان دے اندر چلو بلکہ تسی رستے دے کنارے اتے چلو پھر انہاں نے عمل کیویں کیتا میرے نبی علیہ السلام نو پتہ چلا بھی انہاں نے عمل کس طرح کیتا یہ رستے تو گزر دیاں دیواراں دے نال چپک کے چل دیاں حتیٰ کہ انہاں دے دوپٹے یا کپڑے اس دیوار دے اندر پھنس جاندے سونیا یہ عمل ہے اس طرح عمل کریا کرو ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ دے کر حضرت نے شراب پلا رہے سن لوگانو شراب پلا رہے سن اس وقت دی گل جدو شراب حرام نہیں ہوئے سی اس وقت دی گل ایک اعلان کرنے والا اعلان کر رہا ہے نا او لوگوں مدینہ دے رہنے والے ہو شراب حرام ہو گئی ہے ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے شراب بار لے جاؤ اور انہوں بہا دیو ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نے حکم دیتا شراب بار لے جاؤ انہوں بہا دیو نا اس وقت صحابہ انگوراں دی شراب بنایا کر دے سن انہوں نے شراب بہا دیتی انی شراب مدینے دی گلیاں دے اندر بہ گئی
صرف کی ایک اعلان کرنے والے نے اعلان کیتا شراب حرام ہو گئی ہے. انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان. سونے شراب نہ پیا کرو، شیطان تا چاہتا ہی ہے کہ تسی شراب پیو، اللہ دی نافرمانی کرو. اس واسطے مسلمانوں شیطان دے آکے نہ لگیا کرو، بلکہ جو قرآن نے کیا ہے او حکم منیا کرو، قرآن دے آکے لگیا کرو. اللہ دا قرآن دے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. ایک شاعر بڑی پیاری ترجمانی کر دے کی اندر یاری نال قرآن دلال تو اپنے ستے ہوئے نصیب جگال تو. یاری نال قرآن دلال تو اپنے ستے ہوئے نصیب جگال تو. او دن رات قرآن نو پڑھیا کر، راضی رب رحمان نو کریا کر. او دن رات قرآن نو پڑھیا کر، راضی رب رحمان نو کھڑیا کر. پڑھ قرآن تے درجے پال تو، یاری نال قرآن دلال تو، یاری نال قرآن دلال تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو. مسلمان قرآن پڑھیا کر، قرآن پڑھیا کر. اللہ دا قرآن آندا ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. دوسری جگہ اللہ دا قرآن آندا ہے، فرمایا فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا. اللہ رب العالمین نے فرمایا اسا قرآن نو نازل کیتا اور ان دی حفاظت دا ذمہ اسی لیا ہے. مسلمانوں قرآن دی کثرت دے نال تلاوت کریا کرو. اگر یہودی ساڈے تے غالب آئے نے ساڈیاں غلطیاں دی وجہ تو کیوں اسا قرآن تو دور ہو گئے، اپنے نبی دے فرمان تو دور ہو گئے. جو سانو کرنا چاہیے سی وہ اسا کیتا نہیں، جو کہ نبی علیہ السلام نے فرمایا مسلمانوں میں تھوڑے اندر دو چیزاں چھڑ کے جا رہے ہیں. فرمایا کتاب اللہ ہوا حبل اللہ، وہ کتاب جڑی اللہ دی رسی ہے انہوں مضبوطی دے نال پکڑ لو گے، کدی گمراہ نہیں ہوو گے. افسوس مسلمانہ اسی اس اللہ دی رسی نو چھڑ دیتا، تاد ہی اساں ذلیل ہونے پہ ہاں، تاد یہودی ساڈے تے غالب آ رہے نے. مسلمانوں قرآن دے نال محبت کرو، قرآن دے نال پیار کرو. اللہ پاک میرا تہاڈا حامی و ناصر ہو. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.